دیکھا محنت کرن دی ضرورت کوئی نہیں، لیکن سیداں حق دکھنا اگر پہلے محنت کرو نہ ہوئے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز کریں مضبوط علی یا علی عزیز رحم عمل دا پردہ ہٹا
مٹا دیو جتنے آزاد آ رہے ہیں کر جگہ پہ چڑھ پیا رمضان دا چاند I'm gonna make it.
जेड़े सही और बैठे हो हाथ बुलाने करो।
Ha ha ha!